کیا بات ہے یار۔ کہ ٹرے مسلم نال شہزادے دو۔ واہ، واہ، واہ۔ ہتھیں علم عباس دا چا تے۔ اگوں کرم سادات دے بھل بھل گئے، تلے کوفی صرف سزا تے۔ واہ۔ اور عاطف بھائی، پانی ہوندیاں مٹیاں نال تیمم۔ کیا بات ہے بھائی واصف۔ پانی ہوندیاں مٹیاں نال تیمم۔ واہ، واہ۔ وڈا جنیا جدن بھرا تے، اوداں کس گئی جوڑی مسلم دی، دے عید دے من دریا تے۔ ہائے، ہائے۔ اور دوستو، بزم طیب صاحب دی واقعی کمی ہے جی بزم وچ۔ میں طیب قلم قبیلے نوں اک پیغام دینا چاہنا۔ بسم اللہ۔ خیر ہووے۔ کہ اودھراں لہو رج پیندیاں وتن۔ اعجاز بھائی۔ اودھراں لہو رج پیندیاں وتن، پیڑاں تازیاں تھیندیاں وتن۔ موئے نہیں واصف موئے سمجھیندے، جیندیاں گلاں جیندیاں۔ اتے بھائی کہ اودھراں لہو رج پیندیاں وتن، پیڑاں تازیاں تھیندیاں وتن۔ موئے نہیں واصف موئے سمجھیندے، جیندیاں گلاں جیندیاں وتن۔ واہ، واہ، واہ۔ اور غزل دے بس اک دو شعر۔ بھائی جان، کہ شہرت دے تقاضے تے، عاقب بھائی، شہرت دے تقاضے تے جی سخاوت ٹھیک نہیں ہوندی۔ بہت اچھے۔ تقاضے تے سخاوت ٹھیک نہیں ہوندی۔ شہرت دے تقاضے تے سخاوت ٹھیک نہیں ہوندی۔ محبت دے اصولاں دی بغاوت ٹھیک نہیں ہوندی۔ واہ۔ اور حسنین بھائی، دعا مغز عبادت دا، دعا مغز عبادت دا، کوئی منگے جا کے کعبے وچ، نیتاں ٹھیک نہ ہوون، دعا ٹھیک نہیں ہوندی۔ واہ بھائی واہ۔ کیا بات۔ بھائی واصف، بہت زندہ بھائی، زندگی ہمارے، بہت۔ واہ، واہ، واہ۔ شہرت دے تقاضے۔ بھائی جان، شہرت دے، بھائی حسنین، شہرت دے تقاضے تے سخاوت ٹھیک نہیں ہوندی۔ محبت دے اصولاں دی بغاوت ٹھیک نہیں ہوندی۔ کیا بات ہے۔ اور دعا مغز عبادت دا، ناز بھائی، دعا مغز عبادت دا، واہ واہ۔ کوئی منگے جا کے کعبے وچ، نیتاں ٹھیک نہ ہوون، دعا وت ٹھیک نہیں ہوندی۔ اور عاقب بھائی، اعجاز بھائی، کدائیں سولی، عاطف بھائی، قابل غور شعر کہ کدائیں سولی، کدائیں گھنگرو۔ بھائی، کدائیں سولی، کدائیں سولی، کدائیں گھنگرو، یا پٹھیاں کھل نہ لا دیون، تاں عاشق دے عقیدے وچ وفا وت ٹھیک نہیں ہوندی۔ کیا کہنے۔ واہ، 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 واہ۔ بھائی واصف بھائی، کیا بات ہے۔ کدائیں سولی، کدائیں سولی، کدائیں گھنگرو، حسرت بھائی، حسرت بھائی، کدائیں سولی، کدائیں گھنگرو، یا پٹھیاں کھل نہ لا دیون، تاں عاشق دے عقیدے وچ وفا وت ٹھیک نہیں ہوندی۔ اور امامت دے قتل کر کے، مظہر بھائی، امامت دے قتل کر کے توں قاری القرآن ہوویں۔ بھائی، کیا بات بھائی، بہت۔ امامت دے قتل کر کے توں قاری القرآن ہوویں۔ وارث نال بغض ہووے، تلاوت ٹھیک نہیں۔ امامت دے قتل کر کے توں قاری القرآن ہوویں، وارث نال بغض ہووے، تلاوت ٹھیک نہیں ہوندی۔ اور غضب کر کے توں خوش ہونا ایں، قبر دا خوف کیتا کر۔ جی، جی، غضب کر کے توں خوش ہونا ایں، قبر دا خوف کیتا کر۔ بعد از موت غاصب دی بغاوت ٹھیک نہیں ہوندی۔ بغاوت ٹھیک۔ واہ، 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 واہ۔ بغاوت ٹھیک۔ بھائی، کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ ارشد بھائی، بھائی عبدالرحمن ساجد صاحب، کہ غضب کر کے توں خوش ہونا ایں، قبر دا خوف کیتا کر۔ بعد از موت غاصب دی بغاوت ٹھیک نہیں ہوندی۔ اور اگ دوزخ دی نت واصف، اگ دوزخ دی نت واصف ایہو پیغام دیندی اے۔ کیہڑا؟ محمد دے گھرانے دی عداوت ٹھیک نہیں۔